الرحمن الرحیم جی۔ السلام علیکم جی، میں عذرا عمران۔ تے کی حال چال ہے تہاڈا؟ امید ہے کہ ٹھیک ٹھاک ہووو گے، خوش ہووو گے۔ اللہ پاک تہانوں خوش رکھے، شاد آباد رکھے۔ جیہڑے مینوں دیکھدے نیں اوہناں نوں وی اللہ پاک خوش تے شاد آباد رکھے، تے جیہڑے نہیں دیکھدے اللہ پاک اوہناں دیاں وی تمام پریشانیاں دور کرے۔ اچھا جی، اج اسی آئے اپنے ڈیرے دے ول تے نا مونجی چ نا کافی زیادہ دیکھن نوں ملیا کہ کافی گھاہ بوٹی جی جیہڑی ندین، اسی اوہنوں اپنی زبان چ ندین آکھ دینے آں، اوہ نا کافی پیدا ہو گئی ہوئی ہے۔ تے سوچیا کیوں نہ اوہناں نوں کڈھ لئی جاوے تے نال نال تہانوں وی رکھیا جاوے، تہانوں وی دکھائی جائے ایہہ چیز۔ تے چلو میں تہانوں دکھانی آں ایہہ ندین کس طرح، مطلب مونجی چوں کڈھاں گے اسی، اوہ تہانوں دکھاواں گے، کیونکہ اوہنوں سپرے کھاد پاؤ اوہدا تے اونا ہی فائدہ مونجی نوں، اونا ہی اس جڑی بوٹی نوں سپورٹ کردا ہے، اوہ وی نال ہی اونی وڈی ہو رہی ہوندی ہے۔ تے جیہڑی سپرے ہوندی ہے، سپرے اگر اسی زیادہ زہریلی سپرے ماراں گے تے اوہدا مونجی نوں وی کوئی نقصان ہوئے گا۔ تے سپرے جے عام کوئی سپرے ماردی ہے تے اوہدے نال ایہہ ختم نہیں ہوندی ہے۔ اس وجہ توں چند بوٹے جیہڑے ہوندے نیں اسی آپ ہی ہتھ نال کڈھ دینے ہونے آں اکثر۔ تے آؤ ناظرین، تہانوں دکھانے آں کہ کس طرح اسی اوہدے وچوں ندین کڈھاں گے تے اوہ مونجی وی اسی تہانوں دکھاواں گے اپنی، جیہدے وچوں اسی پہلے کڈھ چکے آں تے اوہ کس طرح دی ہو رہی ہے تے جیہدے چوں ہن کڈھنا ہے تے اوہ کیہڑی دی ہے۔ اچھا جی ناظرین، اسی آ گئے آں اس پیلی دے کول جیہدے چوں اسی ندین مطلب گھاہ بوٹی کڈھنی ہے، اوہ ایہہ والی پیلی ہے۔ تے جیہدے چوں اسی پہلے کڈھ چکے آں، تیار ہو رہی ہے تقریباً فصل، تے اوہ ایہہ والی پیلی ہے۔ تسی دیکھ سکدے ہو کہ کڈی شاندار جیہڑی ہے نا لگ رہی ہے، بہت خوبصورت تیار ہو گئی ہے، کیونکہ ایہدے چوں اسی ندین کڈھ لیا سی، لیکن چند اک بوٹے فیر وی ایہدے اندر رہ گئے ہوئے نیں۔ ناظرین، اسی تہانوں ندین دا جیہڑا نقصان دسدے چلیے کہ ایہدا کی نقصان ہوندا ہے، ایہنوں اسی کیوں مونجی دے وچوں کڈھن لگے آں۔ اینی زیادہ گرمی ہون دے باوجود اسی ایہہ جیہڑی ہے نا، ایہہ بڑی مشقت دا کم نال کرن لگے آں۔ ناظرین، ایہدا نقصان ایہہ وے کہ ایہہ جیہڑا ہے نا، جدوں اگدا ہے تے ایہہ بڑا زیادہ ایہدیاں جڑاں پھیل جاندیاں نیں، جیہدی وجہ توں مونجی دی جیہڑی ہے نا گروتھ اچھی نہیں ہو سکدی۔ اس توں بعد ایہدی پیداوار چ وی بعض اوقات کمی آ جاندی ہے۔ اس وجہ توں جیہڑا ہے نا، ایہنوں اسی ایہدے اندروں پٹ دینے آں۔ تے ایہہ فصل تسی دیکھ رہے ہووو گے کہ جیہدے چ اسی ندین کڈھیا سی تے ایہہ ماشاءاللہ ایہنے قد وی بڑا اچھا کر لیا ہے۔ اس توں بعد ایہدی گروتھ تسی دیکھ رہے ہووو گے، ایہدے بوٹے، ایہنوں 2، 2.5 کو مہینے ایہنے لگے ہوئے نیں۔ اوہ دیکھ رہے ہووو گے کہ ماشاءاللہ کافی زیادہ جیہڑا ہے نا ایہنے اپنی گروتھ کیتی، ایہدے بوٹے کافی موٹے موٹے ہوئے نیں۔ اس توں بعد ایہدا قد وی بڑا اچھا ہے تے جدوں ایہنے تیار ہونا تے بڑی اچھی ایہہ فصل تیار ہوئے گی۔ آؤ ناظرین، تہانوں نال نال اپنے کم چ شامل رکھنے آں، نال دکھانے آں کہ ندین دی بوٹی کس طرح دی ہے۔ اچھا ناظرین، تسی دیکھ رہے ہووو گے کہ تے ایہہ مونجی نوں سانوں لگایا ہویا تقریباً ہفتہ ڈیڑھ ہویا تے لیکن ایہدے وچ تہانوں اک بوٹا ندین دا تہانوں دکھاندے چلیے، نظر آ رہیا ہوئے گا کہ کافی زیادہ جیہڑا نا ہنی توں پھیل گیا ہویا اور نال ایہہ بنے دے نال نال وی تسی دیکھ رہے ہووو گے کہ کافی زیادہ جیہڑا نا ایہہ گھاہ بوٹی جی جیہڑی ہے نا اگ گئی ہوئی ہے۔ تے ایہہ اوہ چند بوٹے تہانوں نظر آ رہے ہون گے۔ آؤ ناظرین، ہن اسی تہانوں دکھانے آں ایہناں نوں کیویں ریموو کرنا ہے، تے تسی میرے نال رہیا جے۔ ناظرین جی، نال نال تہانوں دسدے چلیے، نال نال میں اپنی جیہڑی ہے نا کھیت دے اندر جان دی تیاری کر لاں۔ نال تہانوں دسدے چلیے کہ ایہناں بوٹیاں نوں اسی کسے داتری وغیرہ دے نال ختم نہیں کراں گے، کٹاں گے نہیں، بلکہ ایہناں نوں جڑاں توں جیہڑا نا اسی پٹ کے باہر سٹاں گے۔ کیونکہ اگر ایہناں نوں کسے داتری وغیرہ نال کٹ دئیے اپروں، فیر ایہدیاں جڑاں رہ جان گیاں، جڑاں جیہڑیاں ہون گیاں فیر دوبارہ گروتھ پھڑ لین گیاں، فیر دوبارہ اگن گیاں، اوہدا فیر دوبارہ جیہڑا نا مونجی نوں نقصان ہوئے گا، کوئی فائدہ نہیں ہوئے گا۔ تے آؤ ذرا نال۔ اچھا ناظرین، اگر تہانوں میرا کیمرہ مین دکھا سکے تے ایہہ دیکھ رہے ہووو گے تسی کہ ایہہ جیہڑے ندین دے بوٹے نیں، گھاہ بوٹی جی جیہڑی ہے، ایہہ بالکل جیہڑی ہے نا مونجی دے جڑاں چ، ایہہ ویکھو، ایہہ مونجی دا بوٹا ہے تے اوہدے نال بالکل پٹی جا رہی ہے تے بہت زیادہ ایہدے اندر ہو گئی ہوئی ہے تے ایہدی وجہ توں مونجی نوں بہت زیادہ نقصان ہے۔ اوئے ہوئے، بہت زیادہ گرمی اے اندر۔ تے اس توں بعد جی تسی دیکھ رہے ہووو گے کہ ایہدے چ پانی جمع اے تے پانی دھپ دی وجہ توں بہت زیادہ جیہڑا نا گرم ہو گیا اے۔ اوہ ناظرین، تسی دیکھ رہے ہووو گے کہ کافی زیادہ گرمی اے تے دھپ وی، تہانوں اندازہ لگ رہیا ہوئے گا میرے ول دیکھ کے کہ دھپ وی جیہڑی اے کافی زیادہ، تے میں پسینے نال جیہڑی اے نا پوری بھج گئی ہوئی آں۔ تے پانی بڑا زیادہ گرم سی، جیہدی وجہ توں بہت زیادہ حبس دی وجہ توں بہت گرمی جمع ہوئی اے۔ تے اچھا ناظرین، پہلے اوہ تسی دیکھ رہے ہووو گے کہ اوتھے موٹر چلدی پئی، اوتھے پہلے پانی پی لئیے، باقی دا کم فیر کرنے آں، تسی میرے نال رہیا جے۔ اچھا جی ناظرین، تسی دیکھ رہے ہووو گے کہ اوہدے چ اسی ندین کڈھیا، ایہدے چ اسی ہن کڈھ رہے آں، بڑی محنت کر رہے آں اینی گرمی دے وچ۔ ایہدی وجہ کی اے؟ ایہہ نا، ایہہ تہانوں میرا کیمرہ مین دکھائے گا کہ ایہہ ادھر تسی دیکھ رہے ہووو گے، اس فصل دے وچوں جیہڑا اے نا اسی ایہہ ندین دی بوٹی نہیں کڈھ سکے، کیونکہ اوہناں دناں اسی کافی زیادہ مصروفیت سی ساڈی، بہت زیادہ بزی رہے آں، کڈھ نہیں سکے، اس وجہ تے ایہدا ایہہ حال ہو گیا اے۔ تہانوں نظر آ رہے ہون گے کہ کافی جیہڑے نا بوٹے وڈے وڈے، مونجی نالوں وی ایہناں دا قد جیہڑا نا وڈا ہو گیا اے، جیہدی وجہ تے ایہناں نے مونجی دی وی ایڈی اوہ نہیں، گروتھ نہیں ہون دتی۔ تے ایہہ سارا کچھ ویکھ کے فیر اسی لگے آں ایہہ والی مونجی دے وچوں جیہڑے نا بوٹے کڈھن واسطے آئے دے ندین دے، مطلب گھاہ بوٹی دے۔ اوہدے چ وی پہلے اسی کڈھے، فیر ایہدے چ۔ اچھا ناظرین، یقین کرو گے تسی کہ کاوڑ، کم شم ہر چیز اپنی جگہ، لیکن پنڈ دا ایہہ خوبصورت ماحول، خوبصورت منظر جیہڑا اے، ایہہ اپنی جگہ اے۔ تے ایہہ پانی پی کے، ٹیوب ویل the پانی پی لو، میں کہنی آں نیسلے دے پانی ہو گئے یا کوئی ہور پانی ہو گیا، اوہناں دا کوئی مقابلہ نہیں ہوندا۔ پنڈاں دا ایہہ ماحول بہت مینوں پسند اے، کوئی تھکاوٹ نہیں رہندی، کوئی کچھ نہیں رہندا۔ اچھا ناظرین، پانی آئے سی پین واسطے، پانی پی لیا، منہ دھو لیا، کافی سکون فیل کر رہے آں۔ ہن دوبارہ جیہڑا ساڈا باقی دا کم رہ گیا، اوہ اسی کریے۔ اچھا جی ناظرین، 1 ویگھے چ تقریباً جیہڑی اے نا میں اپنی جڑی بوٹیاں جیہڑیاں نیں جنی ہے سی ندینہ جیہڑا تہانوں آکھیا سی پہلے، اوہ میں کڈھ دتا ہویا اے۔ تے باقی جیہڑا اے، ایہہ والا ادھر نظر آ رہیا ہوئے گی تہانوں اک ہور ویگھا، ایہدے چ ہن آپی بھائی ہوری کڈھ لین گے، کیونکہ گرمی کافی اے۔ میں جنا کر لیا اونی میری بڑی بہادری اے۔ تے تہانوں ساڈا رستہ وی نظر آ رہیا ہوئے گا، کافی خراب اے۔ بارشاں دا سلسلہ، کیونکہ اج کل بارشاں دی وجہ توں ساڈے ڈیرے تے آن والا رستہ جیہڑا نا کافی خراب ہویا ہویا اے۔ تے باقی ہن اسی جیہڑا اے نا اچھا جی ناظرین، دسیا جے تسی کمنٹ کر کے لازمی دسیا جے کہ تہانوں میرا اج دا ولاگ کیسا لگیا، تے بہت زیادہ تہاڈا شکریہ میرے نال رہن دا۔ اچھا جی، تسی مینوں دسو گے کہ جیہڑا میں کم کر رہی ہاں یا کرنی آں، ایہہ میں صحیح کر رہی ہاں کہ نہیں؟ اگر مزید مطلب کہ میں اچھا کراں، تہاڈے ذہن دے وچ کوئی ہووے کہ میں اس توں مزید اچھا کر سکدی ہاں یا کس طریقے نال اچھا کر سکدی ہاں، تے تسی مینوں کمنٹ کر کے لازمی دسیا جے، کیونکہ میں اوہ کرن دی بالکل ضرور کوشش کراں گی۔ اچھا ناظرین، ایہدے نال ہی تسی مینوں دیو اجازت تے رب راکھا، تے میرے چینل نوں سبسکرائب ضرور کریا جے تے بیل آئیکن نوں ضرور دبایا جے تاکہ میری ہر آن والی ویڈیو تہاڈے تک پہنچدی رہے۔ اللہ حافظ۔